اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ و فی کل ساعۃ ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و عینا حتی تسکنہ ارضک طوعاً و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل سارے موالی بآواز بلند صلوات تکلیف کرو آتوی اتے آواز نال صلوات سارے ایمان والے بآواز بلند صلوات برائے خوشنودی امام زمانہ بلند در صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین عاقبۃ للمتقین وجنت للمؤمنین صلوات پڑھو چے آواز نہ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین الصلوات سید سگلائیں الشمس المشرقین والمغربین جد الحسن والحسن بھائیوال بھرادے سفران دی
بن دین اسلام دے بدھ گئی او دے چادر دین دے صدقے وچوں گھن نصرت دین دیا بھاویں کربل ظلم دا مرکز ہائیو موک شام وچ ظلم دی حد گئی تے حسین دی ہر قربانی تو تقریر زینب دی لالا جی جی لالا بھاویں کربل ظلم دا مرکز ہائیو او موک شام وچ ظلم دی حد گئی تے شبیر دی ہر قربانی تو تقریر زینب لگ دو کروڑ دفعہ صحیح ہزار دفعہ کوئی تلخی نہیں کوئی خشکی نہیں بھاویں جب میں ڈھیر ساری دیر دا بیٹھا جیڑا ہے تو منگے میں اپنا ٹائم دیتا ہے میں آپ پڑھائیں اپنی مرضی تو پڑھائیں کافی دیر دا بیٹھا رہی ہیں تھکا ہویا ضرور ہم تلخی خشکی کوئی نہیں بڑی پیاری جائیں مجلس پڑھنی ہے سیدان دی تے نہیں لہ گئے نہیں لہ گئے اے شریفان دی مکان دا ٹائم ہے سائیں لکھ دو بس یہ ویلا مہاری بیمارا بھرا نیزے دی چونجتے ہا کمینے دشمن دا شہرہ تے محملج بیٹھی ہوئی جاتے آ کھڑیے دمشق دے بار ہوں علی دی مریم مزاج تھی محمل ہر کوئی پڑھ دے میرے بعد حسین بادشاہ دے سونے نوکر بیٹھن میں انہاں سارے آندہ جتیاں جوڑا مولا دے نوکران دا میں نوکر ہو پوائیں خیر یہ تو ٹھیک ہے نا سونے نوکر بیٹھن سردار دے محمل او کو آکھیا ویندے ہوندی یہ تعریف ہے اٹھ دی کانڈ ہوندی ہے اتے پلہان ہوندے پلہان تے کچاوا ہوندے کچاوے تے پردہ ہوندے پردے دار باندن میں کو این ویلے دی عزت دی قسم علی دی دھی شام تک جڑے محمل تے گئی ہے نہ پردہ نہ کچاوا نہ پردہ نہ محمل ایڈے اوکھے محمل تے کھڑیے آ میں پڑھے چاہ کھڑی تیں سنے چاہ کھڑی اتھا ایک دی نہیں کھڑی ترائے نہیں کھڑی کھڑی کیوں اور نہیں لتھے ویلے مٹی تے بہ کے رومن والے شریفو کھڑنا بھی مجبوری آئی پہلے دیاڑے کھڑیے تے شمر پچھے قیدیاں کو گھننا ہوں اگو جواب ملے حال بازار سجے نہیں جہاں لوہے دا دل ہے وہ بندہ نہ روسی جڑا گوشت دا دل رکھ دے نا تے سیدہ نالی پیار کریں دے وہی فکرے تے روسی دوجے دیاڑے شمر پچھے آج قیدیاں نو لے آویے اگو جواب ملے حال بدماش نہیں آئے
کلمہ تا پڑھ دیں زید ہیٹی کریں دیں کدا انصاف ہی کی تے ہی جو شمر پچھا کیا ہے تے اگو جواب کیوں ملے کہیں دے واسطے ملے اگو بغیرت آکھے حالے بدماش نہیں ہے تریجی دیہاڑی آئی علی دی دھی کو کھڑ دیں شمر پچھن دا ارادہ پیا کریں دا بھائی جانا ایک رکا لکھیچ کے آئے علی دی دھی کو آکھو ایک کوفہ نہیں تیرے پیو دی شاہی نہیں اے حکومت یزید دی دمشق دا شہرے تیرے واسطے آڈرے اتھاں تائیں پیدل ٹرنے اور میرے دیکھ سے تہان جاسی اتھے تائیں پیدل ٹرنے شمر دے ہتھاں تے رکا ہے وہ رکا چاہ کے شمر اتھاں ہے جتھا کائنات دی وڈی غیرت سجاد کھڑا کڑیاں آلے ہتھاں تے شمر رکھے رکا رات بری آنکھاں نال پہلی سطر پڑھیے سے اتے لکھیا ہویا ٹور کے آوے منہ بولیا نہیں اتا نس ڈٹھا اکھیں چرات شروع تھئیے جگر دے ٹکڑے کٹیچ کے بہ رہا جی میں اٹھ دی کانڈ تے بیٹھی آئی نا آدھی مہاری سٹ گا تو رکا کیا لکھے ہوئے میں ٹرنے رات رو کیا دے ہاں ماں تین ٹرنے بی بی آدھی تے روندہ کیوں ہے جگر جھل ذرا جگاری جھل مہار جھکا اٹھ بلہا میں کو لہا سجاد مہار جی کی تھی اٹھ بیٹھے علی دی دھی لتھی او جنہ دیا دھیاں یا بھیڑیں ہاتھ تا اتھاں پاہ باندن جو پوتر دے گالج پاویا نہیں میں کول لگی آئیے رات بری ڈاڑھی تے بوسا دے کے آدیا ہے سجاد تو امام ہے میں تیری ماں ہاں ذرا امام بن کے جواب دے نا یہ جو پورے بازار ہر بدماش ودا دے علی دی دھی ٹور کے آوے ٹور کے آوے ٹور کے آوے کیا سجاد میں ٹوراں تا دین بچوے سی ہاں میرا بچڑا دین بچ سی حسین بچ سی محمد بچ سی قرآن بچ سی علی بچ سی سجاد آدھے اما سارے بچ پوسن تو ٹور پویں بی بی آدھی میرے ٹوران نال ہر کوئی بچ دے ایک تیرے روان واسطے لفظ میرے ٹوران نال ہر کوئی بچ دے سجاد آدھے ہاں بچ دا تا ہر کوئی تیرے ٹوران نال بی بی آدھی ٹوران نال بچ دن تا ٹوران تو پہلے میرا مطالبہ میری شرط رات رو کے آدھے کہیں دے نا بی بی آدھی تیرے کٹھے پیو نا حیران ہو کیا دے اماں رات نہ روا 13 ضربان دے کٹھے تو کیڑے مطالبے منامنے نہیں آدھی سجاد مطالبہ اوکھا نہیں سوکھ ہے وانجنا دوہے پیو پتر رل کے پیو دی منت کرو ہوندی سانگ ہلا کے آکھو او سوہنے لہجے نال قرآن پڑھے تے میں ٹر دیا او پڑھے قرآن میں ٹر دیا بازار سجاد میری مجبوری ہے لوگ تیرے پیو دل سونا لہجہ سن سن قرآن سن سن میرا پردہ بچ ویسی تو جان دے تیرا چاچا غازی میرے پردے دا نگران ہوندہ ہی ڈھل دی رات ہوندی ہے پکھی درختاں تو ڈائے ویندے ہیں ملائکہ کو علی حجاب دی حقل ماری ویندی ہے تے میں ماں دی قبر تے غازی دے پہرے ڈھل دی رات کو زیارت کرنا یہ پیو دی منت کر ذرا پڑھے قرآن حسین قرآن شروع کی تھے اوہ رکا چاہ کے سجاد تے باکر آکھڑن کتھا حسین دی سانگ تلے یہ میں تور تور دے دھائیے تے ہولے ہولے پیو کو آدھے بابا قرآن پڑھیا میری ماں ٹور پئیے بابا قرآن ہی پڑھ دا آنکھی بند نہ کر ذرا پردے دار ٹور دے تا دے دا بابا کربلا سجدہ سوکھ ہے شمر دیاں ضرباں سوکھیں بابا اتھا دیکھنا میری بیوہ بھین میری کنڈ پہ چھپے ٹر دیئے بابا ذرا میرا حوصلہ دیکھ مائیں او مقتولاں جڑا ہر موڑ تے کس دان ہر موڑ تے ہر چوک تے ہکو سوال کیتے نے ساکھیا عباس پیارا بھرا ہمیں کو ارمان ہے نے ساکھیا حسین بغیر نبھدی نہیں میں کو ارمان ہے ہی کوئی بھائی جانا سوال کیتے ہر چوک تے ہر موڑ تے
یہ کو جا دیا یہ چادر دیو میں تھوڑے نبی دی تھی کدہ نہیں پڑھیا بازار بس جیڑا اوکھا شریف دی دھی آئی چپ کر کے لنگ گئی کیڑی شے میں پڑھساں تے تو سن سیں بس اے بازار ایڈا اوکھا کتھائیں کتھائیں رش ود ویندا دیوار دی نکر دی ٹیک گھن کے کھڑ ویندی آئی کتھائیں اٹھی کے ٹر دی آئی کتھائیں بہ کے ٹر دی تے کہیں کہیں والے بھر جائیاں تو دیکھ کے آکھیا ناراض نہ ہوئے ہناؤن دی ماں مجبور ہے پتھر آویں تا جھلو مکان آوے تا جھلو بہ کے ٹرنا آوے تا ٹرو اٹھی کے ٹرنا آوے تا ٹرو تے میں مجبور ہاں میں نہ پتھر جھل سکتی ہیں نہ کہیں دی ٹیک بن سکتی ہیں مک گئے سارے بازار اتھے آ کھڑیے جتھو دے آمن دے لیک نہیں دیکھو یہ تو پتہ ہے نا میں وین پنے ہوئے اکبر دے بابے تو جلے وین کرے ساں تیری ہانج ضرور ڈھائے پوسی یہ میرا ایمان ہے یہ چنگی جہاتے کھڑا دے میرا ایمان ہے تیری ہانج ڈھاسی ایک گل بئی بھی سون اتھا آ کھڑیے جتھو دے آمن دے لیک نہیں کتھا کچاری ہے یزید دے در تے بزرگا 13 پوڑیاں اچھے تخت بیٹھے حرام زادہ یزید سامنے کھڑیاں علی دیاں نوہاں تے دھی کھڑان دیئے ترتیب ہے اگو جناب فضا ہے فضا دی کنڈ متھے علی دی وڈی دھی دا دی کنڈ متھے حسین دی بے اولاد بھین دا تھکنے پیا دا ان دی کنڈ متھے اکبر دی ماں دا ان دی کنڈ متھے اصغر دی ماں دا ایک بی بی باندھ دیئے تا ساریاں باندھ دیئے ایک اٹھ دیئے تا ساریاں اٹھ دیئے او شریف آئے بی بیاں دی مجبوری آئی گال نوان تے رسی ایک آئی بی بیاں دے سجے پاسو کھڑیے 4 سالان دی معصومہ تیری کہیں والے سجا پیر چاہیں دی کہیں والے کھڑ کہیں والے مجبور بھرا دا دامن ہلا کے آدھیا ہیں سجاد ایڈے دیکھنا میرے پیران دیاں تلیاں پھٹ گئے اجا نروار کو چوکھی دے رہے سجاد اندے تو پوچھ دے میں آپ میں بہ رہا ہوں سیدہ دے بھین حوصلہ کر میری کنڈ بار نہیں چاہتی اس سامنے بیٹھے بدماش پیندہ بیٹھے شراب سیوالا لے ہوں میں تورا نوکرہ جڑے بڑھڑے نو گزاری بیٹھن جڑے جوان شیعہ بیٹھے ہو نا میں تورا بھراویاں تورا نوکریاں حسین دادنا جہاں نوکرہ یہ تورے اگے ہاتھ بدیکھنا کوئی جوان شیعہ شراب پیندے تا نہ پیتا کر این شراب بڑی تکلیف لیتی ہے سجاد کو اے شراب پی کے تخت تے شطرنج کھیڑ دا رہے دوہیں پیو پتر ہی کی رسیے چکے دین کمر سیدھی کر کے کہیں ویلے یزید دو دے دین کہیں ویلے سجاد ماں دو دے دا تے باکر پیو دی رات بری ڈاڑھی چم گیا دا ہون تا پچھیاں میری ڈاڑھی تھک پئی سامنے بیٹھے حرامی شراب پیتے تے سڑے اسکائے کوں ابن سعد کو اشارہ کی تو بھاج کیا کول ہے حاکم حکم ادھے میں تے کو بنا کے جرنل بھیجیا کربلا حسین دا کربلا دے تتے ٹبے دے جتنا نقصان ہوئے تیرے ہتھوں ہوئے یہ دس کئی مثلی لکھی آدھے یزید لکھی ودا یزید آدھے مثل میں کدے میں چاہنا شہدہ دے نا جیڑے شہید دا نا چاہواں اندے قاتل کو آکھ سانگ نپ کے میرے کو لاوے انعام گھننے تے ٹر ایدے ویلے روان علا شریف آئی پہلے پہلے حسین دے سونے پتر اکبر دا نا چاہی ہان لاوے تا گناہ دی معافی منگے لگی آوے تا روکے نہیں اکبر دا قاتل سانگ ناپ کے انہوں آ گزرے جنہوں اکبر دی ماں کھڑی آئے اکبر دا نا چاہے
اکبر دا قاتل سانگ نپ کے انہوں آ گزرے جنوں اکبر دے پالن والی ماں کھڑی ہے تھکا نہیں تا میرو دیکھ پیچھے میری سین فضا دی کانڈ تے متھا مار کے آدھیے سجاد ہون ماں تھک پئیے رات رو کے آدھے کیویں اماں بی بی آدھیے او دیکھ میرے اکبر دا قاتل حسدہ کیوں سنبھل دا نا سنبھل دا نا سنبھل دا جدو اکبر دا قاتل وہندہ پیا او دے نہیں گئی ڈٹھا تہس ہاں جاوے تا شرم نہ کرے پوتر دا چہرہ ہی ڈٹھس پوتر دا قاتل ہی ڈٹھس اچھی سانگ ہی ڈٹھی ہے سانگ کو ہلدہ ہی ڈٹھس امام بچڑے دے کو لگی آئیے مہاری تو امام میں تیری ماں اتھائیں کچاری دے دارتے میں سوال کران تا جواب دے پوچھ ماں بی بی آدھی زمانے دی ماں دی حسرتے جے دی غریب ہوئے پوترہ اوکھا پلین دی جدہ جوانی چڑھ پوئے تے ڈاڑی لائے پوئے ماں دی حسرتوں دیئے سیرہ پوئے سام بنری گھار گھنا سام اندی اولادوں سی چاہ کے کھڑے سام بی بی آدھی قسمت میں زینب دی جوانی چڑھیا تے برچھی لگ گئی بی بی آدھی ون حسین کو آنکھ ذرا جھل جھل ٹرے میں اکبر تھاک نہیں میں حالے دو وین کرنے وین او سنے ساں جڑے بندے توڑ تک کھڑے نہاں جاسی دے دی رہی ہے مات ٹردہ رہے قاتل سامنے آئے کتے دے پوتر دے ہاتھ وجا کیا دے وکھرا انعام دے بغیرت دا پترہ دے تیکے کمارے آدھے میں وہ قدین تو لہائے جہندے بعد بیبیاں پتھران دا ماتم کی آدھے میں دو دیکھ باویں جو دشمنہ میں آپ پیا دا سینہ جہندے بعد جہندہ بڑھڑا پیو موت تو پوچھ دائی کمارتے ہاتھان تے کئی ویلے آجا کتھائی میں دا اکباری لہندہ ڈٹھے آئی میں پندہ نا پندہ خیر ذاکری موک نہیں گئی پندہ آئی میں تھوڑا جہندہ بڑھڑا پیو موت تو پوچھ دا کتھائی میں دا اکباری لہندہ ڈٹھی یاد انعام ڈیر سارا دے اے سارا مجمع چاچا خادم بھائی مختار حسین دے سارے ذاکر بیٹھے جنہاں دے 18 سالان دے بچڑین میں مسافران تیرا مہمانا شبیر دا نوکران منات کرے نا سار چاہ کے میرو دیکھ ان دے دا بیٹھے دا مسائب دا لفظ سناوا یزید ہاتھ انعام رکھے اکبر دا قاتل رٹھے ماں چپ کر کے ڈٹھے وال کھول کے آدھیے میرے سامنے نہ روس میرا جوانی چڑھ دا پوتر مارے ہنج نہیں آندی ہون تھکنے گیا تے ہٹ دا ودائی اے رٹھے سکی ماں چپ کر کے ڈٹھ اے بغیرت ہٹ دا ودا ایک بیا قاتل ہے جندے ہاتھ سارا لی سانگ آئی ہاتھ وجا کے آدھے وکھرا انعام گلس
آدھے تینکے کمارے آدھے میں اوکرین تو لہائے جہنے بعد جڑا جیندہ آئی تے گھوڑے بھاج گئے اے ہٹ دا پیا ایک بیا قاتل آئے ہاتھ وجہ کے آدھے ہون دیر انام دے میں اوکو لہائے جہنے تے جنگ موگ گئی جہنے لہان تے لان تو بعد بیبیاں دے برکے ڈھال گئے ایک بھئی دے گالے چباہاں پا کے آدھیاں کرو تیاری شام دی موسم ایمیں وارے وارے نال قاتل آئین انام گھن کے ٹر دے رہن کہیں نہیں آکھیا پورے ہر کہیں آکھے تھوڑے اور میں تیرے جگر دا وزن کرے نا جو کتنا تم مجلس سے چرونے یا کتنا حسین دی غربت کو رو سکتے ہیں آخر تے آئے شمیر اور شریفہ ایک کھاتے چ مظلوم دے سارا لی سانگ بیا ہاتھ وجہ کیا دے ڈھیر انام دے یزیدہ دے تکے کو مارے آدھے میں محمد دا پوتر کٹھے اور جنہ دیاں دیاں بھیڑین میں جو دکھائے یزیدہ دے تے محمد دا پوتر کٹھے تا میں گواہ مگدہ میرا دے کیڑے گواہ مگنے نہیں دو تا موقع دن جڑے تیرے دار تے کھڑے یزیدہ دے کان گواہیں میرا دے مرد نہیں پردے دارے نے ایک بینے بائی دی یزیدہ دے کی میں گواہیں لا دے بھیڑ قرآن دکھائیں دی آئی او دی خنجرے چے ہاتھ پا کے آدھی آئی نہ مار میں کو آدھی آئی دے چھڑا والا کوئی لے او مرے لے تو پانی پیوا کے مار حسینیت یزیدیت محمد و آل محمد دے دشمن تے لعنت صلوات بلند آواز نال اجازت ہوئے تو میں نوکری شروع کرا نوکری شروع کرن تو پہلے چھوٹی جڑی گزارش ہے کہ اتھو لے کے گیٹ تک سارے بندے صلوات اتنی پڑھو جو ہر موالی تے جنت واجب ہو میں بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین عاقبۃ للمتقین وجنت للمؤمنین صلوات پڑھو جے آواز نہ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید سگلائیں الشمس المشرقين والمغربين
حسن والحسین گھلی سرخ اندھاری کربل وچ جدہ 13ویں ضراب چلائی گئی او دھی پیو دی لاش کو ہاتھ لائے بے رحمی نال ہٹائی بے وارث سمیج کے لاش سید دیو ہائی پتھراں وچ دفنائی گئی لتھی خون دی بارش ویلے جدہ لاش تو بھیڑ اٹھائی مسافران بطول دے پتر دے سانگے توارا مہمان کربلا دی جنگ جنگ نائی ظلم آئی ناروالی دے امام بارگاہ دی مٹی تے بیٹھ کے رومن والے شریف ہو ایڈی تکھی جنگ آئی چڑھ دیتے شروع ہوئی لہن دیتے مک گئی آزان تو شروع ہوئی سجدے تے مک گئی میرے دیکھو بھائی جان میرے دیکھو نہیں آدھے حسین میرے دیکھو جوانی تو شروع ہوئی ضعیفی تے مک گئی اتھو لے کے گیٹ تک جتنے بندے بیٹھے کھڑے گل سن سے سمجھے سے تہاں جاسی میں ایک دفعہ وقت پیا دہرینا جوانی تو شروع ہوئی ضعیفی تے مک گئی سوا پہر تے دیہاں پوتر دی برچی تو شروع ہوئی دیگر تے دیہاں ماں دے برکے تے مک گئی اللہ کرے نہ کہیں کو جھنک دے بڑی آتے نہ فضول گل کرنی ذاکری حسین دی اچھے طریقے نال کرنی چاہیے دی اساں جو نوکر ہیں بس دین ڈھل دا پیا اکبر دے سینے دی ٹیک کھن کے غازی دے بازوان دا سہارا لے کے تیرے تھکے نے بیٹھے قاسم دے موڑھیاں تے قدم رکھ کے بطول دا تسا بچڑا کربلا دی تتی ریت تے چپ کر کے لہ بیٹھے لتھا بیٹھے تے کہیں ویلے آدھے نہ مارو ہن میں غریب ہوں کہیں ویلے آدھے نہ مارو ہن میریاں بھینی رو گئی ہیں کوئی تیر مرین دے کوئی نیزے مرین دے کوئی پتھر مرین دے ذل جناح حسین دا واللہ پچھا آکے شبیر دے چوگردو بدھس چکر جتنے تیر لگن سجے پاسے جھلس جڑے مظلوم کو لگے ہوئے ہیں ایک ایک تیر دی کانیت منہ پہندے کو چھک کے سٹے دے جدہ آخری تیر چھکڑے نہ نال گوڈی لائیس حسین دے زخمی قدمہ تے منہ رکھ کے آدھے تیرے زخمی جو ہوا گزر ویلیے چڑھ سکدے تے میری زینت بے تین حسن دی قبر تے لے بنجو پننا تو میں ہے نہ تیری ہنج واسطے پن سائیں میں جویں نمازی مسلح تے پن ہنج جانے تے آن دی اممہ جانے شبیر نہیں بولیا حیوان نال پاسا لائے ہولی ہولی اپنی بولیے چاہدے چڑھ سکدے تا چڑھا ناراض ہیں تا معافی دے تیری ماں مدینے چادر جاؤ کھوائے ہاں
تیریاں تریے بھیڑاں در تے آ گئی مظلوم ٹھڈا سا بھر کے آدھے گھوڑا روا نہیں ول ونج میری مک گئی انہوں شبیر دا ذل جناح ٹرے مظلوم دوہیں ہاتھ رکھیں سر تے حقل ماری اس کوئی ہے جیڑا میری فریاد سنے او مٹی تو بہ کے رومن والے شریفو صف لگی کھڑی آئی نبیاں دی اتھو نانا نکھڑ کے گود آئے دو زانو تھی کہ نال بیٹھے گالچ باہاں پا کے آدھے حسین سر چاہ میرو دیکھ نانا ملن آئی جڑے بندے صاحب ایمان بیٹھے ہو صاحب عقیدہ بیٹھے ہو نہ واسطے ایک لفظ آدھا حسین دی غربت دا کوئی کہیں کو بچیندہ پیا ہوئے نا تے آپ اجڑ ونجے تے بچاون والے دی حالت بھی گجڑی ہوئی ہوئے تا دیکھ کے ارمان لگ دے حسین پیا بچیندہ نانے کو نانے دے دین کو توحید کو جدہ نبی گالج باواں پا کے سر چم کے آکھے نا سر چاہ میرو دیکھ نانا ملن آئی زخمی اکھاں نال حسین ڈٹھے تا نانے دا تاج لتھایا مظلوم نانے دے قدمہ تے ہاتھ رکھیا دے نانا تاج کیوں لہائی تیرے تاج دا صدقہ تا میں اکبر دیتے اللہ اللہ تیرے تاج دا صدقہ تا میں اکبر دیتے تیرے تاج دا صدقہ تا میں قاسم دیتے نانا کدے آئے ہو متھا چوم کے رسول آدھے تیری مونجھی حقل نہیں کھڑا دیتا شبیر وال جو مونجھی حقلہ مرندے پریشان ہوئے تا اکبر جیوا دے ہو نانے دو تور دیکھ کیا دے نانا اے تا کوئی اوکھا کام نہیں ہے تا میری بھین زینہ بھی پھردی حسین تے کہے کو سڑے نے آدھے نانا میں تے کو نہیں سڑیا کہیں نبی کو نہیں سڑیا بابے کو نہیں سڑیا آج صبح والی نماز تو بعد جبریل میرے نال کر گیا وعدہ اللہ بادشاہ پیا دی پہلا امتحان کلیاں نبھا جدہ دیگے روسی میں کربلا آساں نانا تو روانج میں او کو سجدہ بیٹھا عرش چھوڑ لہیا میرا سجدہ دیکھ آشم مردیاں ضربہ دیکھ میری سکینہ دے ہاتھ بنان دے نانا کنڈ کر کے ٹرے مظلوم تتی ریت تے بیٹھے 7 قاتل لکھے نے اکبر دے تسے بابے دے ابن سعد ہے کہ کو لالچ دے کے بھیجیں دے ونجو حسین کل ہے مار چھوڑو ایک خنجر چینن مظلوم دے نیڑے آندن آکے حالت دے دن تے پچھا ہٹ ویندن احرامی پوچھ دے کیوں نہیں میں مرین دے آدن بغیرت دا بچہ لالچ جو اندھا کر چھوڑی تو آدھے ونجو مارو دے دے ویندے حسین کلہ آندے جدہ نیڑے ویندے زہرا دی دھولیے حسین دا سارے کنوں نانا بیٹھے کنوں بابا بیٹھے کنوں حسن کمر تے ہاتھ رکھ کے حیا کر ساکو 5 تن پاک مارنے پوندن سادہ نوکری تو جواب ہی سارے تو حسین نہیں مریندا 7واں قاتل شمر سارے آنکھوں لعنت جتنے بیٹھے ہو جتنے کھڑے ہو سارے لعنتی کتے دے پتر سے کرو 7واں قاتل شمر ایک لالچ دیتے ستے قرائے تا گورنر بنے سا گورنری دے لالچ چاہ کے اپنے خیمیت بہ کے ہی حرامی شراب پیتے اور بڑھڑے گزاری بیٹھے ہو جڑے جوان میرے بھرا بیٹھن میں تواری قوم دا نوکرہ ہتھ بدی کھڑا کوئی جوان شیعہ شراب پیندے تا نہ پیتا کاری شراب بڑا نقصان پیتے ہی سیدان دا ان شراب پیتے ہون ذرا سر چاہ کے میرے دیکھیں کہ اشارے نال لفظ سن جڑے سخت نے سن دے اشارے نال آدھا ایک ہاتھ پیس خنجر اپنے خیمے چو نکل کے ٹورا اڈوئے جدو مظلوم کنڈ کی دی بیٹھا اندہ دوجہ ہاتھ خالیا مظلوم دی کنڈ پچھوائے این اپنی آمد دی اطلاع دیتی ہے اکبر دے بابے دا سجا رخسار مٹی تے ون لگے مونڈا ہلا کے آجے حسین جاگ میں آگیا مسافرہ دے سویر دا انتظار اچ بیٹھا میرا قاتل ہی تو ہے میرے نانے دا حکم ہے جڑا تیرا قاتل ہو سی و حرامی ہو سی احسان فراموش ہو سی آج حسین حرامی تو میں ہو سا جو تیرا قاتل ہے احسان فراموش کی میں غریب آدھے وقت یاد ہی جدہ کوفے میرے بابے دی شاہی آئی
تے جنگ نہروان اسا فتح کیتی آئی میرے بابے تن قیدی کرایا تے کوفے دے باہر تتی ریت تے سمایا نے میں تیرے نالو گزرے ہم تیاں آکھیا لجپال مہربانی کر میریاں کڑیاں لہا غریب آدھے میں تیرے زنجیر لہائے ہن شمر تن یاد ہوئے یا نہ ہوئے میں تن چھان تلے ون کھڑایا تے تیرا مونڈا ہلا کے پچھا متصا ہوئے تا پانی پلاواں تیاں آکھیا ہاں مولا میں تساں غریب آدھے میرا حیاء نوی آندہ تا ہوندہ کر جڑی در تے وال کھولی کھڑی آدھے حسین او کھونے سید آدھے یہ تا میری اجڑی ہوئی بھینے میں ترائے دفعہ تے کو پانی پلا کے آخر تے پچھا تس لتھی تائیں آکھیا ہاں مولا میری تس لہ گئی ہے غریب آدھے میں ٹر دے لے تین قرآن دی آیت سنائی آئی حل جزاء الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان ہوندے ٹھڈا سا بھر کے مظلوم آدھے ان میں اے نہیں آدھا میں تسا بیٹھا میں کو پانی پلا یا اے منت نہیں کریں دا جو مار نہیں مار بے شک تیرا ہاتھ پکڑنا لا کوئی نہیں جنہ چھڑاونا او من دریا تے سم گئے آدھے حسین تے مگدہ کیا ہے غریب ہولے ہولے دھیمے دے لہجے نالا دے پانی پلائے دی اجرت میں کو دے دے تا میں کو نماز پڑھن دے سن دے بیٹھے ہو جرے نمازی بیٹھے ہو نماز پڑھن دے قاتل حیران ہو کیا دے اوکھے ٹائم میں کیوں پڑھ دیں کیڑا فیدہ دے سیا مظلوم آدھے تو شمرے میں حسین ہر کہیں دا اپنا فیصلہ ہوں دے میرا فیصلہ سننی تا سونا آج صبح تو لے کے شام تک کربلا دی جنگ دے نتیجے دا نا ہی میری نماز ہے پڑھ حسین تے میں دیکھا اور ایک گل سن دے ہو تے وین شروع پیا کرے نا جے لفظ تیری سمجھے چاہ گیا تا جتھاں یاد آسی ہاں جو ضرور ٹھیکو سی حسین نماز پڑھتے میں دیکھا مظلوم آدھے نماز میں پڑھ جاں شمرے کم کر آدھے ڈاس حسین ٹھڈا سا بھر کے مظلوم آدھے تو 7 قدم دور ٹرونجتے میرے کانڈی کر اولے اولے آدھے ہیں حسین میرے تو کانڈ کیوں کرنے تو دور کیوں ٹرنے تو نماز پڑھتے میں دیکھا محمد دا پتر ٹھڈا سا بھر کے آدھے کانڈی واسطے کرے نا پانی میرے کول ہے کوئی نا جو میں وضو کراں وضو تو بعد ہوندے تیمم تے میں مٹی واسطے کہیں کو سڑنے جائے میری نماز دے تیمم واسطے مٹی گھینا منے ہوتے کو دیکھ کے ڈر دی ہوتے کو دیکھ کے ڈر شمر کھنڈ کی تھی مظلوم دوئے ہاتھ رکھیں سر تے زخمی ہاتھ زخمی سر تے رکھی بیٹھے تے خیمے دو دیکھ کے حقل ماری حقل مار کے آدھے کوئی بچ گئے جڑا مٹی لے آوے میں زندگی دی آخری نماز پڑھ اوے ڈھلی رات تو بعد روڑا لے شریف ہو 4 سالاں دی سکینہ پھپھی دے گالے جباواں پا کے آدھی اماں بھرا غریب بیٹھا سجے دے بی بی آدھی میں کو مٹی چاہ دے میں فوجیں چو گزر کے گھنوے دیاں کو آدھیاں کر تیمم تے سجدہ دے نبی دیکھنا ہے جویلے رات دے روڑالا شریفہ تریے پھپیاں مٹی چوا کے دروازے تک پچاوانا یہ امتیادین بابے کو سارے چھیکڑی سلام دے میں دھی دروازے تو بہرا یہ حالت کیڑی ہے فوجی نال فوجی گھوڑے نال گھوڑا تلوار نال تلوار ایک ہاتھے مٹی تے بھی ہے کھلیاں چوٹیاں تے گھوڑے آندے سنبا دے نال گزر دی اٹھائیے جتھا بابا بیٹھائی ایک ہاتھ مٹی تے رکھے ہوئے سدوجے ہاتھ نال پیو دا زخمی مونڈ ہلا کے آدھی سار جا میرا دیکھ دی ملن آئیے زانو تو زخمی متھا چاہس دیت نگاہ پئیے کیویں آئیے بی بی آدھی مٹی گھنائیاں کر تیمم تے پڑھ نماز نبی تیرا سجدہ دیکھانا
دی پیو دے اگو مٹی رکھیے تیمم کر کے سجدے دی تیاری شروع کی دیئے صدامن پکڑ کے آدھیے بعد پڑھے پہلے میں کو اجرت دے حسین آدھے کیڑی شہدی آدھیے جیڑی مٹی گھننا یا شبیر آدھے کیا دے وہاں پیو دی داری چمکے آدھیے تو زمین تے سم میں تیرے سینے تے سمنی بابا سمجھائی ون تیرے بعد میں بازارے چکی میں ٹرنے میں زندہ لے چکی میں سمنے چوٹیاں چمکے آدھے ضرور سمنے آدھی حسرت جو ہے میں تیری نکی دھیاں بابا منت لا میری تانگ پوری کر مٹی گھر کے آئی بھی واسطے ہیں جو بابے دے سینے تے سمسا دنانیاں نکیاں نکیاں دھیاں جڑے نیوے رو سکدے تا قسمت کو آکھو جڑے رومان دی نیت تے آئے ہو ایک دفعہ میرو دیکھو ایویں زخمی ہاتھ چاہ کے دی دے سار تے رکھ کے آدھے ضرور سمنے تے ایک لازہ کنڈ کر میں تیرے سمان دا سامان بناؤں دی ٹر دی رہیے پیو زخمی ہاتھ چاہ کے سینے تے رکھے پہلا تیر چھکے ستا خون بہ رہا ہے دوجا چھکے ستا گوشت بہ رہا ہے بطول دا بچرا تریجا تیر چھکیندا پیا کربلا دی نگری ہلیے جگر غریب دا ہلے بابا بابا کر کے پچھا ولی پیو دے قدمہ تے متھا مار کے آدھیے بابا نہ چھک میں راضیا بی بی آدھیے میں ولی وینیا میں تیری غریب دیا بابا بابا کر کے پچھا ولی ٹردی پئی آئی جبریل مونڈا ہلا کیا دے حسین دھی کو ساڈ اللہ پیا دے میرا عرش ڈھان دے کان پچھو زخمی ہاتھ نال اشارہ کیتے سکینہ والا میں تیرا بے وطن پیو اے نکی اولاد علی شریفوں کوئی پیو دے سینے دیئے لکائی پاویں جو تیرہ دیاں کانیاں چب دیاں گئی ہیں سکینہ نال لگ دی گئی پیو دی داڑی چم گیا دیئے میں کو سمجھا تیرے بعد میں کنوں نے اشارہ کر کے آدھے اما فضا میری دھی کو گھنوا میری غریب بین کو آنکھیں پردیسی گھرا پیا دی میری امانت دی پارا تو بھی بازار ہے جو جے دی اوکھی ہوئے میری دھی دی پارا تو بھی فضا چاہ کے ٹر دی پئی آئی شبیر نماز مکمل کی دیئے سجدہ شکر سر رکھے اسی بوسہ گائے محمد دی پہلی بے ادبی کی تھی دعا منگی کر سات پترونی اللہ ایک دی ضرور دیوی پتر جائیداد دا مالک ہونے دی میت دی مالک ہونی میں کو منبر دی قسم ضربہ ودھیندا ہے نبی حد دے گئے ندی نال رل دی آئیے اللہ مباد دا گواہ ذرا چھوی ذرا ماری اس کنجر تلے گرد لے کے آدھیے رلے ذرا چلا ہاتھ مل کے آدھیے نہ مار میرا تصابی ہوئے میرا بے وطن بابا ہے آدھے علی سید قاہر اللہ دعائی والی تضا علیہ ادرکنے اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتو کا علیہ وعلا ابائیہی فی حاضح الساعت وفی کل ساعت من ساعت لہونہا ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئنن حتی تسکنہو ارزقتوان و تمتیہو فیہا طویلا کریم اللہ بانی مجلس دا صف ماتم چھایا منظور فرما کریم اللہ ذاکر نظام و میں حقیر دی ڈیوٹی مومنین و مومنات دا ٹورایا مقدس بارگاہ وچ منظور فرما آمین سارے باواز بلندہ کو کریم اللہ پورا شوب دور وچ مومنین دی مال جان اور عزت دی حفاظت فرما کریم اللہ ساڑے 12ویں وارث دا ظہور جلد فرما
اللہم صلی آواز ساؤنڈ تکلیف نہ سمجھو سردار دے بلند مقام تے بلند صلوات اللہم کافی عزادار تشریف فرماؤ چونکہ مجلس میں نام چھوڑ سکتا لیکن میری مجبوری اتنی ہے کہ تکلیف بھی ہے لیکن کوشش کرسان ذکر انہیں کرسان جی میں ذکر دے وارث چاہتے اچھا خراب کر تھوڑے میں کیوں شاؤنڈ بریک کر تکلیف نہ سمجھو بار میں سردار دی آمد دی خاطر پھر بھی باواز بلند صلوات اللہم صلی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات ٹھیک کرے الحمدللہ الذی نورا قلوبنا بولایت آل محمد صلوات والصلاة والسلام علی من کان نبیان وآدم بین الماء والطین رسول دی ذات بلند صلوات والصلاة والسلام علی خلیفاتہ وابن امہ علی ابن ابی طالب امیر المومنین علی دی ذات بلند صلوات زینت المسجد والمنبر فاتح الوحد والبدر والحنین وابیر العلم اب الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین صلوات والصلاة والسلام علی سیدہ دل ٹھوکر علیوں دین ڈال گیا آخر دہمیدہ تے خنجر ہیٹھ نماز پڑھی گئی جنا چادر دا حازام نغازی اوہ ظلم دے نال لہی گئی جڑے سید بیٹھے معاف کرے سوچائیاں بان ویچ لاشاں ڈھیر سید تے اوندی لاش کو جاون دی گئی جدا والائیے اوہان کان زخمی اتوں شام غریباں جی میں نو کراں لکھ دفاق پتہ انہوں ہے جنہ جانگ مک دے رٹھی ہے اور شریف ازادارو من منبر دی قسمیں بزرگ پڑھ دیا نہیں ڈال گیا مومنہ
دہویں دا تے کنجریں نماز پڑھی گئی جنہ چادرہ دا حازمین غازی اوہ ظلم دے نال لہی گئی تروہیں دی کڑی گالے چاہیاں بانوے چلا شان ڈھیر سید تے اون دی لاش کو چاون دی گئی جداں والائی ہے ہان کان زخمی تو شام غریبان آباد رہو میں آخری ڈھل گیا آخر دہویں دا تلے خنجر نماز پڑھی گئی جنہ چادران دا حازمین غازی اوہا ظلم دینا نیاز بے گلیوں چاہیے بن وچ لاشان ڈھیر سید اون دی لاش کو چاون دی گئی ایڈا غریبہ جداں واللائیے ہان کان زخمی اتو شام غریباں ٹھیک کوشش کردہ امتیاں سادات دبوں حیاء کردہ چونکہ سادات دے گھر دی گلے جی جی بسم اللہ میں نے سیدن انہوں نے حکم مندہ آواز آئیے چاہیاں بانوے چلا شان ڈھیر سید تے اون دی لاش کو چاون دی گئی جداں والائی ہے ہان کان زخمی اتوں شام غریباں دیاں دے پردے سلامت ہوئے بس ایک دے دو لفظ آدھا بزرگ پڑھ دیئے ہیں اور فرمائیں دن کربلا دی ایڈی مختصر جنگ شیعہ سنیو حسین دے سونے بچڑے دی سونی اذان تو شروع ہوئی تے شبیر دے سجدے تے مک میں نہ کرا لکھ دفعہ او لوگ قبران دے زینت بن گئے او لوگ ٹور کے دے سیندے ان بہن بھرا لٹے کیویں انہاں دیاں محنتاں اج کم سادیاں دیاں پئیاں او فرمائندے ہیں کربلا دی مختصر جنگ مک گئی رونا تیرے مقدر دی بات ہے چونکہ مومن دا بڑا مقام ہے تیرے نال او مظلوم بیٹھا ہوندا ہے خون روندا جداں پوتر کفن پوائے نا تے فرمائے بابا ہون تا نہ رو آواز ہے کوئی چھپ سکدا ہے پھپھیاں دا نروار میں تورے مزاجاں تو واقفاں دا دن میں توریاں زیارتاں کیتیاں تے تھائی نوکری دتی نیاز بے گالیں او فرمائندے ہیں ایک اور جملہ دین اس تے نعم البدل او فرمائندے ہیں کربلا دی ایڈی تکھی جنگ صبح تو شروع ہوئی دیگر تے مک گئی اگر اجے کئی بندے نے سمجھ نہ آئی ہوئے میں آدھا عباس تے بازوان تو شروع ہوئی علی دی دھی دی پاک چادر تے مک گئی بس جنگ مکی تین آکھیا لٹو حسین دیاں بھینین کلیاں رہ گئیں انہاں دے چھڑاوان والا کوئی نہیں اتھائیں کوابیر لفظ آدھے ہیں جتھے کٹھا ہے نا حسین وہ فرمائیں دیں اتھو 17 قدم شبیر ٹور کے فرمایا او ظالمو حیاء کرو ادھتا سورجی حیاء کی تائی شیعہ سنیوں بسیوں کو جادہ لٹنا لے آئے یہ میرے لفظ نہیں بہت بڑے عالم دین ہے ساری زندگی انہاں
مظلوم کربلا دی شہادت نہیں پڑھی علامہ باقر ہندی علیہ رحمہ وہ فرمائندے ہیں لوگاں پوچھے اسیں کیوں نہیں پڑھ دے اور رو رو فرماوے نا میں حسین دی تا شہادت پڑھا پہلے دسو کوئی مارن والا ایک آئی وہ فرمائندے ہیں نہ مارن والا ایک نہ چاچا جی ہتھیار ایک اگیو جملہ دیں جدہ شام ہویا نا ہر شام کوئی مخصوص چاچا جی شام نہیں ہر شام چار پائی تو اتر کے مٹی تے بینا تے منہ کر دین کربلا آلے پاسے ایک تاتز لفظی بند پڑھ دین فرمائیں دین جنگ مک گئی حیات شامی آئے گھینا ہاتھ وچ توفے بھا دے بن نقشہ چمن خلیل گیا کل خیمے آل عباد شرم نہ کر تیریاں دھیاں دے پردے سلامت ہوئے میں لکھ دفعہ کھاں وہ فرمائیں دین جنگ مک گئی حیات شامی آئے گھن ہاتھ وچ توفے بھا دے بن نقشہ چمن خلیل گیا کل خیمے آل عباد فرمائیں دین انہاں بھائیں دے سیک کنو گرلات آوین بالاں دے منہ والا نال لکا بی بی ودی گولے بال اے شیعہ قوم ہے جڑی درد نہیں بھلا سکتی اس ٹائم اپنی حقیقت کوئی نہیں روندا اے بہت بڑا جرے جی میں نو کرا کونفر میں دین جنگ مک گئی ہائی آتے شامی آئے گھن ہاتھ وچ توفے بھا دے بن نقشہ چمن خلیل گیا کل خیمے آل عباد فرمائندے انہاں بھائیں دے سیک کنو کرلات آوین بالاں دے منہ والا نال لکا بی بی ودی گولے بال تسلی نال لٹے نے تسلی نال جدہ لٹنا لے آئے نا تے شمر بے غیرت رننا ہے جڑی عورت گئی ہے نا میرے چاچا جی تے واپس آئی ہے جو پھر دیاں نلی دیاں دیاں غریب نہ ہیں حالات دیاں غریب ہیں اصل دیاں غریب نہیں امیر کائنات دیاں دیاں تے نوہ جو پھر دیاں ہیں دے چھوڑے زیور اے باہر آئیے تے شمر نو روندہ رٹھس اتھا یہ گل کرداں اگر تساں قبول فرماؤ ذاکری دنیا دا ایک بابی فرمائیں دین کروٹ کروٹ جنت ہونے وہ کربلا دی جنگ دا نقشہ پیش کر دے ہیں اتھے بہن پڑے ہیں پورے ملک وہ فرمائیں دین دا محرم دے دن کربلا انسان حیوان ہو گئے وہ فرمائیں دین حیوان انسان ہو گئے تھائیں گل کر دیں دامی دے دیں وہ فرمائیں دین ہاتھ خنجر ہائی کچھ قرآن ہاں تیاری نماز دی ہائی لٹیں دے علی دی دھی دی چادر بسم اللہ میں تو سمجھے تھکا بیٹھا سے میں لکھ دفعہ کھا اور فرمائیں دین دامی دے دیں ہاتھ خنجر ہاں تیاری نماز دی ہائی تے لٹیں دے علی دی دھی دی چادر ہیں وہ لوگ ٹر گئے رنہ شمیر پوچھے شمیر روندہ کیوں ہے یا لٹ نہیں یا رو نہیں اس لئے شمر دی آواز آن دیئے روندہ اس وجہ تو آن کہ علی دیاں پردے دار دیاں نو لٹن بے غیرت ہے تے اگر لٹا نہ تا کوئی اور لٹے سی اس عورت آکے دسے اس بے غیرت پوچھے کوئی اور مال ہی آئی کہیں کول اس چانے خیمے نہ ونیے اس مستور آکھے شمر اور تا کچھ نہیں اجاں بھیرامہ دی موت نو روندیاں بیٹھی ہیں جے من ونجے ایک بی بی حلب دی شہزادی اے اس معصوم دی ماں ہے جڑا تھوڑی دیر پہلے شبیر چایا تے ہرمل ترائے پھلے تیر نال کٹھا او دی ماں ہے تے کئی چھوٹی جے گرڑی ہاں نالا کیا دی بیٹھی اصغرہ تیرے بعد کیویں نبسی نیاز بے گالے اس بے غیرت دی آواز ہے انہوں آنکھ دے میں ہو سکتا ہے کوئی مال ہوئے اے بے غیرت رنے نیاز بے گالے جدہ گرڑی باہر آئیے نا علی دی نو سٹی کیا کرنی آکھیس اصغر تیرے تو اے چیز پیاری نہیں حسین تیرے تو اے پیاری نہیں بس گرڑی سٹی
نیاز بے گلیوں جدہ باہر آئیے تے اس بے غیرت کھولیے ڈٹھس اور کوئی چیز نہیں علی اصغر دا ایک چولا پینگے دیاں چاند لکڑی یہ بڑا رونا ہے بے غیرت بس یہ کو جاکھاں ایک گل کردہ کربلا علی دیاں دیاں ممکن ہے کسے بندے دے خیال ذہن چ ہوئے کہ علی دیاں دیاں پیر مدثر شاہ جی ڈاکواں لٹے ہے نہیں ڈاکو لٹے نیاز بے گلیوں اگر کوئی ٹھوکر تے ڈاکو لٹے میرا یقین ہے جتنے بھی نیاز بیگ دے غیرت مند ہو سے سارے ٹر سے بھاویں جان ہی چلی بنے تے ڈاکو ڈر رہندا ہے کیوں ہم سائے بھی آسے حکومت نو پتہ لگ سی نیاز بے گلیوں چاچا جی جدہ فوج لٹے نا قانون تروڑ کے لڑ دیئے تسلی نال لٹے علی دی دین فوج ممکن ہے کہ نہ بندیاں دے ذہن چوئے بھائی ان بھا لائی نے جیویں شکاری جنگل نو بھا لاوے ساریاں بیبیاں ایک سجاد دے خیمے پوتر دی داڑی چمکے بڑا حوصلہ آئی علی دی دھی دا پوتر دی داڑی چمکے آدھی اٹھیو دو جہان دا مفتی میری چادر شمر لٹ لئیے میں تو سمجھے تھکا بیٹھا سے تریاں دیاں دے پردے سلامت ہوئے میں نو کراں اٹھی کائنات دا مفتی میری چادر شمر لٹ لئیے سجاد امام اکھی کھولیاں آواز ہے پھپی اماں جلدی کرو باہر بنجو ادھی سجاد مسئلہ میں جان دیاں پوچھ دی پیاں کوئی گنجائش میں علی دی دھیاں چادر کہیں بی بی دے سیر تے نہیں آواز ہے پھپی اماں کربلا دے سہارا دی خاک چادر تطہیر سمن کے سارتے کرو بس بیر بنجو وین دے قریب آگئے انتظار نہ کراما ساریاں بیویاں باہر آئیاں نہیں کئی تاریخ لکھ دی نہیں کسی عالم تو سنیا سوائے حسین بادشاہ دی دھی دے دامن تو کہیں اور بی بی دے دامن بھا لگی ہوئے فرمائے تم باہر نہیں گئی برادر وے کیا دی سجاد مجبوری ہے بہن کیڑی مجبوری سجاد میری چادر کوئی نہیں آواز یہ معصومہ خفیاں تو وڈی پردہ دار نے باہر وائنہ دیئے سجاد مجبوری ہے او باہر گئیں چلو والان دا پردہ تہائی بس ساریاں بیویاں باہر رہیاں دعا منگی کر بزرگی یہ گلاں پڑھ دیں دعا منگی کر اتھے بھا نہ بلے جتھے بجھاما ڈالا اتھے بھا نہ لگے او فرمائے دیں اتھے لٹن آلے نامن جتھے چھڑاون والا نیاز بے گلیں اتھے موت نہ آوے جتھے تسلیاں دیون والا علی دیاں دھیاں دی غربت اگر نو بھرا مارے کہیں نہیں آکھے علی دی دھی تیرے بھرا مدے بور مان اگر بھا لگی تا بجھائی کہیں نہیں ڈاکو آئے تا چھڑایا کہیں بس ساریاں بیویاں جداں باہر نکلیاں ذاکرین پڑھ دے غلط نہیں پڑھ دے حسین دی دھی دوڑی نہیں اے دسو تجربہ کر لویں حسین دی دھی دی کل عمر ہے 3 سال 7 مہینے 4 دن با وقت شہادت 3 سال 7 مہینے 4 دن بی بی دی کل زندگی اور سوال کرو 3 دن دی پیاسی آئی کتنی دوڑی ہو سی امید قریب آئے دامن بھا لگیے کان کیتی اس حسین دی دھی جھڑ پئیے جڑے ویلے دامن دی بھا بجھائی اس حسین دی دھی اٹھیا دیئے پہلا شخص ہیں جائے ظلم نہیں کیتا او دیاں لے حسین دی دھی دی آوازاں دیئے جے پھر سکے میں دی غریباں جڑی پیو دے میت آئے میں تماچے جھلیں دی رہیاں ایو کوئی پوچھ دیا نجف نو کیڑا راہ ویندا ہے بی بی نجف کے کریں دے آواز ہے میں ڈاڈے نوانیاں ڈاڈا زینب رول گئی ہے ویڑ کر کرو جی میں علی دیاں دھیاں چاندیاں اگر ذکر دے وارسن منظور ہویا تیریاں دیواراں تے لکھو ایسا کیویں پہارے دتے نیاز بے گالیوں جڑے ویلے حسین دی تھی پوچھے ایو کو جاداں خمسے چ پیو دے قاتلاں تو سیازادی رہا منگ دی آئی جڑے ویلے بابے کو لائیے بابا دھی ملن آئی
نیاز بے گالیوں رقیہ سین دے 6 بچڑے نان کے مشان دے کم آئے نی 2 کٹھے نی کوفے 2 جڑے ویلے ظالم مظلوم دے گالتے 13 ضربہ لائین حسین تو بہوں وڈا غریب مامے دے گالتے گال راکیا دے نوشی مار بے گیا نا ساڈ میرا ماما غریب نہیں دور لینے شام غریباں تیرا پتھر دا دل نہیں علی دی دھی جڑے ویلے گولے نی رقیہ دے بال واپس آئیے سجاد داڑی چوم کیا دیے سجاد غیرت دا مسئلہ سکینہ کن گئی اتھائیں باندھ یاد آئیم ذاکر دنیا دا بادشاہ سید خادم حسین شاہ مرحوم پڑھ دیوں دیائیں بی بی ٹوریے تے پوچھے حسین سکینہ آئیے او فرمائے دین مظلوم دے کپے گالی چو آواز آئیے نا اچھا بول پائے سن دین شامی تے تھی کول میرے آگئیے میرے زخم گنے دے ماتم کر تیرے مذہب ماتم جائے دے میرے زخم گنے دے آتے خون پوجھے دے میرے سینے تے ساما او فرمائے دین ہائی ڈریوئی سمیر دیاں جھڑکا دی تے میں کو حال سنائیں دی رہیے ہون لحظہ کران آرام دیو اگوں شام سنی دی نیاز بے گلیوں مولک دا مجمع توریاں دیاں دے پردے سلامت ہوئیں ہاں نالا ایس معصومہ کیویں ہیں آدھے پھوپی اماں ٹھیک ہے بابا پتھرہ تلے میں آکھیا بابا دھیرو لگئی دوں آواز آئیے لیا میں بابے کو لائیاں پھوپی اماں بابے دے سینے دے بغیر نے درنائیاں دی میں بابے دے سینے تے سام گئیاں آواز آئیے آقائیں ملائی ونیاں چھوٹی اولاد آلیوں جدا خیمیاں دنا آیا دی پھوپی اماں پہلے دسا خیمے کوئی بچ گئے سکینہ سمر دی جا نہیں آدھی پھوپی اماں جے سمر دی جا نہیں اصغر اماں دے بغیر کیوں ستو ہاں نا لائیس بی بی ہون لائے ہون دے تل پہرا تجی میں خیمے جلدے پیائن نٹھائی سکار بلا چو نجف آلے پاسے بابے نال گل کر کے میری اماں تے بھیڑا دے شید جملہ جدہ دھیاں تے تکلیف آوے کون یاد آنین حسین دی بھین جدہ خیمے جلدے رٹھیں تے آگ بل دی وین کر کے آدھی نہیں آگ بجھ دے تے دیاں دھیاں تو تے ساڑیاں کے کر امداد آوے مشکل ویلا او دھیاں دے نا دے ماں پیو یاد شرم نہ کرے اس ٹائم بائی کروں مڑا لواز ہے میں تلیاں مال تھاک گئیاں تے نئی آنکھ کھولی سجا دے تیری پوتری گاشکار ویندی ہے بابا دیکھ کے شولے آخری فکرہ ماتم دی تیاری جڑی آکھینا دے غم میں نہیں رون دی کہیں دے غم میں روسی ہون بی بی پارا دیتا ہے پہلا چکر لائے اس تے آواز غازی میں رول گئیاں اور نیاز بے گالیاں چانک دو نکے نکیات قدمہ تے آئے پوچھے کون آدھی پھوپھی ہون گلہ نہ دے میں تساں گلے دے دے ہو میرے بابے دی لاش تڑے پھوائیں دیئے علی دی تھی جدہ پارا دیتا ہی تے رٹھائے ساورتائیں جنہ دے ہتھاں تے پانی ہے پہلے اور دی زو جائیے تیری اندھیاں دے پردے سلامتوں میں جناب فضا دی آواز آندھی علی دی دی وات کے لٹن آلے آندے پین آدھی اماں فضا میں علی دی دھیاں لٹن آلے نہیں جدہ اور دی زو جائے پانی لائے آئیے چھوٹیاں دھیاں آلے جڑے ویلے ترائے دیاں دے تسیاں دے سامنے پانی آئے حق بندہ پیوینا آواز آئیوں میں کلسوم دی زینہ بھیڑ پانی پی بھرا دے مشان دی آدھی بھائی والے آواز آئیے نا پیسا میرا حسین ترائے دیں دا تسا مارے کلسوم دی آواز آندھی او ویکھ نانا حسین وعدہ پانی پیا دے تاں پیسا پہلے زینب بھیڑ پیوے بھیڑ کر جیوے علی دیاں دھیاں چاندیاں جیوے تیرا میں آرے انجھے تیاری کر شیعہ سنیوں علی دی دھی دی آواز آندھی جے میں پیونا ہے تا پہلے حسین دے سینے دی ہیلک پیوے جڑے ویلے حسین دی دھی دی ہتھاں تے پانی حق بندہ پیوے نہیں مقتل علی پاسے ٹر پئیے آواز یہ سکینہ کدے
دے وینی آدھی پھپھی اما روکے نا میں اصغر نو پانی پیواما آنی اصغر جاگ بھیڑ پانی لے آئی شیعہ سنیوں جدا آخری چکر ولیے تیری ٹھس گھوڑے سوار آندا علی دی تھی ایک ہاتھ نال پردہ بنائے بیا سامنے کر کے آدھی گھوڑے سوار رکنا ہے میں بابے نو صدا گھوڑے سوار نہیں رکیا جدا گھوڑے سوار قریب آئے بابے ری فرمائنے علی دی تھی گھوڑے دیواغ چھات پائے آدھی گھوڑے سوار رکنا ہے میں جے دی اجڑ گئیاں میں فاتح خیبر دی دھیاں گھوڑے سوار دی آواز آندھی زینب بچڑا سنیاڑ میں تینوں بابا ملن آیا نیاز بے گل حق بندا جدا بابا اس بابے نال بولیا نہیں بولی آدھی مائیاں کہیں کولوں چادر ہوئے دیو میں نو غربت چ بابا ملن آئے جڑے ویلے بابا ہے ماتم دی تیاری کر جڑے ویلے ہر بندہ مکان دے سی ممبر چھڑے ساں شیعہ سنیوں ساریاں بیویاں این کہیں آکھے تیرے اکبر دے وڈے ارمان کہیں آکھے تیرے حسین دیاں 13 ضرباں دے وڈے ارمان ان معاف کرے سو ساریاں بیویاں بولیاں نو نہیں بولی جائیں جھنکاں جھلیاں آواز ہے سکینہ تو ہی بول میں نے آدھا ڈاڈے دے گالے چبھائی پائیں ایس آدھی ڈاڈا ہون جو آل پوچھ دیو اس سے لے آو آجڑے ویلے 13 ضرباں چل دیاں پائیں چھوٹیاں دیاں لیو جھولیاں پھیلاو سار چیسو آواز ہے معصومہ سوال کرے نا تو چہرے تو ہاتھ ہٹا آواز ہے ڈاڈا جڑا ظلم میرے تھے ہوئے ڈاڈا برداشت نہ کرے سے ایو درد قبر دیاں کدھاں تینا بھولے سان دسات سہی ڈاڈے دے سامنے رو رو کیا دیے ڈاڈا جرمی ہوئے میں اکبر دی جاگیر دے وچ تین شمار تماچے مارے میں پیو دی لاش کوں ہاتھ لایا میں دے زخمی تھے آدھی ایمنا مارو اے دے چھڑا مانا لے من دریا تے سم گئے اللہ